پریشان بھی کافی ہیں دو کرامتا ہے منٹ دی ایک پئی منٹ دی آپ کی نے چھوٹی ہے عمر ہے 15-16 سال دی حالی درس نظامی کتب کتاباں درس نظامی نے پڑھ دے بیٹھن ایک بندہ آگے ایک کتاب پڑھی چاہتے آپ دے ڈاڑے صحیح کو ملنے کل والد صاحب نال ملاقات تے ڈٹھو نے اشاعت پاک نے کہ کتاب تے بڑی سونی ہے حدیث پاک دی اور ادھر کوئی 3000 صفحات کی 1500 نے اوراق ورکان آپ فرمایا کہ اتنی وجہ سے میں پڑھ سا یہ بڑے حدیثوں کے بڑے رسول کے بڑے چیزیں میں یاد کرے سوں گا کہ کہنا سی میری کتاب میں بڑی محبت ہے نال میں نال رکھے نا ہری ڈھیر سارے حدیث چیزاں میں یاد کرنے میں تمہارے بزرگان دین دی زیارت واسطے آیا رات بیٹا بچہ پتر پڑھ گئے سویرے میں کڑے دیوی حضور دے غلامو سرکار احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی نے فرمایا ٹھیک ہے جب سویرے گئے تے فرمایا چاچا بزرگا ایویں کر کتاب چاہتے جویں قرآن بندہ حفظ کر گندے تے استاد سن دے امتحان ٹیسٹ تھی دے ایویں کر میرا تھوڑے ٹیسٹ ہی کتاب تک کھنچا تو سمجھ نہیں آنی ہونا ہے کو آنی جن تک نام ڈاکے دے امتحان ہے تو اب کیا پتہ امتحان کیا ہونے ہر بندہ تے میں پہلے نمبر تے آواں پر احمد رضا خان 3-4 گھنٹے دیکھتے جیری وہ بزرگ کتاب پتہ نہیں کتنا سالے کو یاد کرنا بتا پتہ نہیں یاد تھا ہی نہ تھا آپ چند گھنٹے یاد کرتے سن پہ جو تہجد ہی پڑھنی ہے تے ولا سویل امتحان دیتو نے او جتو سنے بزرگ 100 جا تو سنے تو 100 دے جو پہلا نمبر آیا جتو سن کے فرسٹ حضور دے غلام و ابن دی شان ہے رمضان شریف آ گیا تے مولوی سے بنایا اے تول اگے پیچھے حافظ دی ترکانی نہیں شان جے رمضان ہم دے تول تیرے پاسے چنگا تے سستا حافظ صاحب قاری صاحب نہ ملے پریشان تھے ودے میں ایک بندے کو کہ پریشان ہو کہ مولوی تو مل دے تے اللہ معافی دے تے 20-25 ہزار ہو جڑا منگ دے نا پیسے مکا آتے وہ بھی ٹھیک ہے نہیں تے ساڈا بھی حال ٹھیک نہ ہوئے اپنا ٹھیک ہوئے جو آ تا ونجے پیچھے ان کو باغ تا بڑا دکھاویں بھئی اے جڑے سارے امب کھڑن انشاءاللہ تے کڈا ہماری ساڈے سو تے ولا جلے ہم پٹی ونجے ایک کام بھی نہ ملے محبوب دے غلاموں جڑا مفت آ ونجے انہی قدر کرنی چاہیے اپن جتنا اللہ دے گھر قرآن دی خدمت کروں اے گھٹ ہے نہ کوئی نہ مول ہے تے نہ کوئی مول بھر سکتے